بابا جي توجہ کرنے جناب بھائی آفر صاحب دوڑے تے توجہ تنگ دست ہو کے خود گرزان لائے سجدا کدھڑ کری جیو مہربانی استاد جناب کار صاحب بڑی مہربانی آخری گل او دیتی آج کند دا امیر بنی دے تو تا سائج یا درد غریب سالے شوئے مایا بھائی واہ میڈم شناز واہ زندہ باد طریقہ زندگی دا ایا سجن تے ہوئے آج کل دے ماحول مطابق دوستاں نے نظر گیت پیش کیتا جاندا ہے خان قاسم علی خان بلوچ این پی سٹوڈیو مین بازار سید والا ساڈے کے نا جا جو اسی تیرے اللہ گواہ اسی تیرے اسی تیرے اللہ گواہ اسی تیرے اللہ گواہ اسی تیرے اللہ گواہ اسی تیرے چھڑ کے نہ جا اسی تیرے شکریہ زندہ باد واقعی واقع بابا ری فلاک اور بھائی قاسم بلوچ زندہ باد جناب سارے دوست اے تیرے بج ساڈا کوئی ہور نہیں آیا کدی دل وچ چور نہیں جیو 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 تیرے بج ساڈا اسی تیرے آ
توجہ سادا بھائی ہمدار دشہر او دا لکھیا ماجہ تیرے باجو سادا کوئی اور نہیں ہویا لکھت دل وچی چور جناب بھائی بابا